میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے ولكن الله حبب إليكم الإيمان وزينه في قلوبكم وكره إليكم الكفر والفسوق والعصيان أولئك هم الراشدون اور یقیناً اللہ پاک نے پسند کر لیا ہے واسطے تواڈے ایمان نوں اور مزین کر دیتا ہے اس نو تواڈے دلاں دے وچ وَغَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ اور ناپسند کر دیتا ہے اس نے طرف تواڈی کفر نو اور گناہ نو اور نافرمانی نو اولئک هم الراشدون یہی لوگ نے نیک چال چلنے والے ہیں سامعین محترم اللہ احکم الحاکمین دی پر حکمت اور پر رحمت کتاب دے وچوں جس بابرکت مقام دا ترجمہ میں اس وقت عام فہم خدا دا زبان جنال پیش خدمت کیتا ہے پہلے اس مقام دی پہچان فرما لینا اے مقام عالی شان اللہ مالک الالام ذوالجلال والاکرام دی پر رحمت کتاب دا 26 سپارہ سپارے دا رکوع 13واں سورت دا نام سورہ حجرات سورت دا رکوع پہلا اللہ اللہ اس سورت نو میرے اور تواڈے خالق و مالک نے میرے اور تواڈے پیر و مرشد حامل قرآن ماہ درخشاں پیغمبر زمان جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے مدینہ منورہ نازل فرمائے گزشتہ خطبہ جمعہ دے اندر میں یہ وعدہ کیتا سی کہ آئندہ خطبہ جمعہ دے اندر
انشاءاللہ الرحمن میں سیدنا امام عدل و انصاف اور صاحب جمال تے صاحب کمال فاتح ایران و شام اور فاتح مصر و عراق خسر نبی اور داماد علی سیدنا جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دے فضائل اور انہاں دی شہادت پاک دا تذکرہ کر آمنہ دے لال تاجر حسن و جمال صاحب شرف و کمال پیغمبر بے مثال اور ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جس وقت مکی زندگی دے اندر نبوت دے 6 سال گزار لے تے دیکھیا کہ دن بدن مکے دے کافراں اور مشرکاں دی طرفوں مظالم دیاں آندیاں اٹھ دیاں نے ستماں دے پہاڑ ٹائے جا رہے نے دکھاں تے پریشانیاں دے طوفان اٹھ رہے نے تو میرے چند ایک ساتھی او کفر دی طاقت دے سامنے بے بس نے نماز چھپ کے پڑھی جا رہی ہے تے ابو جہل اینڈ کمپنی جو چاہتی ہے پابندی عائد کر دینی ہے کبھی کہندے نے تانوں بیت اللہ چ نماز نہیں پڑھن دینی کبھی کہندے نے زمزم نہیں پین دینا جے کو کلمہ پڑھ لیندہ ہے تے لتاں نہ رسیاں بند بند کے کسیٹیا جا رہا ہے انہاں حالات تے بے بسی دے عالم ہے میرے تے تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی نظر مکے دے دو جواناں تے پئی
میرے وال تکتے رہنا سر. مکے چو دو جوان نظر آئے. میرے ربا چل دونوں نہیں تے انہاں دوواں چو مینو ایک جوان عطا کر. یہ دعا پھسے دل چو نکلی تے آمنہ دے لال دی زبان پاک چو نکلی. پتہ نہیں کیڑا ہی ویلا سی اور کیڑی با برکت کڑی سی. انج کر کے میرے مصطفیٰ نے چولی پھیلائی تے کائنات دے والی دے سامنے پھیلائی. میرے ربا جے تو موسیٰ نو منگیاں ہارون دے دینا میرے مالکا، جے ابراہیم نو منگیا تو اسماعیل دے دینا. ابراہیم تے اسماعیل دے منگیا جے تو محمد مصطفیٰ دے دینا. تے میرے مولا میرے منگیا منو دونوں عمراں چو ایک عمر عطا کر. ذرا غور فرما لو، میرے ہاتھ وچ مشکات شریف ہے تے اس روایت دے راوی نے حضرت سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں عن النبی صلی اللہ علیہ وسلم قال اللهم اعز الاسلام بابي جهل بن هشام او بعمر بن الخطاب فاصبح عمر فغدا على النبي صلى الله عليه وسلم فاسلم ثم صلى في المسجد ظاهرا رواه احمد والترمذي. سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے میرے ربا اینا دوبرا عمراں دے وچوں مینوں ایک عمر عطا کر دے، یا تے عمر بن ہشام دے دے یا عمر بن خطاب دے دے. فرماندے نے دعا رات ہوندی ہے تے دن چڑھدا ہے تے سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے ہاتھ تے آ کے بیعت کر لیندے نے. یہ بھی پتہ لگا پروانیو ہر گل وچوں کوئی نہ کوئی سبق نوٹ کریا کہ میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم گج وج کے تے پیار نہ کیا کرو صلی اللہ علیہ وسلم. جو منگ دے جدوں منگ دے اپنے رب کو منگ دے. دیکھو ذرا اے حدیث پا کے ترمذی دی روایت ہے، دعا ہو رہی ہے اللہم اے میرا اللہ اللہم ایرا وغیرہ دے نام دیاں دعائیاں دین والے ذرا غور فرما لو.
اے فلاں جی تے اے فلاں جی، اے پیر جی تے اے شاہ جی، اے داتا جی تے اے مشکل کشا جی، اے ذرا شاہاں دے شاہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا انداز دعا اور کلمات دعا نوٹ فرما. اللہم اے میرے اللہ، اللہ تانوں ہی اپنے دردہ محتاج بنا کے رکھے تے اپنی چوکھڑ دا سوالی بنا کے رکھے. میرے بھائیوں، ادھر دعا ہوئی تے ادھر عرشاں والے نے مستجاب فرما. صدقے جاواں، قربان جاواں، میں تواڈے کولوں ہن ایک فیصلہ لینا. او خدا کولوں او دا مصطفیٰ منگدا ہے تے ایمان نہ دسو کوئی ناقص تے مندی چیز منگ سکتا ہے؟ اے نبی ہے نا، تے آندے کی نے رب اشرح لی صدری ویسر لی امری. آمین کہہ دو. رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی. یہ بھی ایک نبی جے تے رب اگے ہاڑے پا رہا تے نال کی آندا ہے وَاجْعَلْ وَزِيرًا مِّنْ أَهْلِي هَارُونَ أَخِي. اللہ اپنے موسیٰ دا سینہ کھول دے وَيَسِّرْ لِي أَمْرِي. اللہ جڑی ڈیوٹی لائی آسان بنا دے. وَاحْلُلْ عُقْدَةً مِّن لِّسَانِي. اللہ کدی کدی زبان اڑ جاندی ہے، میری زبان جڑی ہے اے دے سارے عقدے حل کر دے. میری زبان فصیح و بلیغ بنا دے. یفقهوا قولی. اللہ تاکہ ہر بندہ میری گفتگو نو سمجھ سکے، میرے مخاطب تے سامعین میری کلام نو سمجھ سکن. تے ربا میں کلا تیرا نبی تے ہے وہاں، پر ایک ایک تے دو یاراں اللہ کو ساتھی نال بنا دیا. سنو نبیاں نو بھی ساتھی دی لوڑ پہ گئی ہے. وَاجْعَلْ وَزِيرًا مِّنْ أَهْلِي. اللہ میرا وزیر میرے اہل چوں ہی بنا دے. کیڑا؟ ہارون اخی. اللہ میرے بھائی ہارون میرا وزیر بنا دے. یہ دعا موسیٰ کلیم اللہ فرما رہے ہیں تے میرے اللہ قبول فرما رہے ہیں. جا موسیٰ تینوں تیرا پرا وزیر بنا کے دے دیتا ہے، تینوں بھی پیغمبر بنایا، تیرے پرانوں بھی کلاہ رسالت نہ سرفراز کر دی. اے دعا اتھے ہوئی رب قبول فرما تے اے دعا کی ہوئی ہے. باپ بیٹا کھلوتے نے نا تے آندے نے ربنا وَابْعَثْ فِيهِمْ رَسُولًا مِّنْهُمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِكَ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ
وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُزَكِّيهِمْ إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ۔ اے دیکھو کھلوتے کتنے جے، اللہ تعالیٰ سارے بیت اللہ دی حاضری نصیب فرمائے۔ کیڑا مقام ہے تے کون کون کھلوتے ہیں تے صدقے جاواں منگ دے کی نے تے کدے کولو منگ دے؟ اچھا ابراہیم، اچھا میرے اسماعیل، تسا میرے کولو محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم منگے میں سونے ہو تہاڈی دعا دا ثمرہ میں وہ بھی عطا کر دے۔ میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے بشارت عیسیٰ و وعظ الکلیم دعاء البراہیم عند الحتیم۔ حاجیاں نو پتا ہے ایک حتیم مقام ہے جنہوں چھتیا نہیں گیا، ایتھے کھلو کے دعا کر رہے نے تے آپ فرماندے نے میں عیسیٰ نبی دی بشارت ہاں تے اپنے باپ ابراہیم دی دعا دا ثمرہ۔ بشارت عیسیٰ و وعظ الکلیم دعاء البراہیم عند الحتیم وکل نبیین والمرسلین بہی بشر منذ عصر قدیمی۔ اے ہن جیڑا مصطفیٰ ابراہیم تے اسماعیل علیہ السلام دیاں دعاواں دا ثمرہ آیا نا، اے اسے مکے چ کھلوتا ہے تے انج اپنے خدا کے چولیاں اڈ اڈ کے کہہ رہا ہے اے میرے ربا منو اینا دو عمراں چو ایک عمر عطا کر دے۔ اے ہن ایک عمر تر پیا تلوار میان چو کڈی ہے تے چہرہ لال پیلا بنایا، ادھروں لالچ ملیا، ایک عمر جا رہا تے ایک عمر بھیج رہا ہے۔ اے ابو جہل عمر بن حشام اے کہندا اور جیڑا محمد دا سر لے آئے اونوں 100 اونٹ انعام دتا جائے۔ اے لالچ وچ تمے چ آ کے تر پے تے نالے کھار بڑی اگے وے۔ اللہ اللہ جا رہے نے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے گھر دا رخ کیتا ہویا ہے۔ رات جاندیاں جاندیاں ایک صحابی ہے مارا جہا جہدا نام نعیم رضی اللہ تعالی عنہ۔ اوے عمر خطاب دیا بیٹیا کدھر چڑھائی کیتی یا؟ فرماندے نے میں اج او دا سر لے کے آنا جہدے نام دے نال اسلام وابستہ تے قائم ہے۔ تے آندا بھلیا مانسا پہلو اپنی منجی تھلے تے سوٹا پھیر لے، ویخ جدا تو سر لان چلے اوے او دے مدرسے دے وچ تے تیری بہن بھی داخل ہو چکی، او دے مدرسے دی طالبہ تیری ہمشیر بن چکی ہے، تیرا بہنوئی شہید بن چکے ہے، اس جامعہ محمدیہ چو بھی داخل ہو چکے ہیں۔ اللہ اللہ ادھر دا ارادہ ملتوی کر دیتا تے ادھر تر پے کہ ویکھو بنیا کی ہے، اے او جڑی کرن ہے او میرے بہنوئی تے میری ہمشیر دے گھر بھی بل چکی ہے تے چمک چکی ہے۔ ادھر تر پے گئے نا تے جا کے دروازے تے انج کن لایا، اندروں آواز آندی ہے بہن فاطمہ قرآن دی تلاوت کر رہی ہے۔ اللہ تعالیٰ قرآن دا پیار نصیب فرمائے۔ ادھر بیٹھا خامد تے ادھر بیٹھی ہے بہن تے وچ رب دا قرآن رکھیا، جنہ کو نازل ہویا اونے کو ورکے پھڑے رہتے پڑھ دینے۔ اللہ سانو یہ جہاں بیویاں عطا فرما جڑیاں قرآن دیاں کاریاں ہون تے اللہ انہاں بھیناں نو خامد یہ جے دے جڑے قرآن دی تلاوت کرنے والے ہو۔
تیرا میرا سانگ تے کدی انج نہیں نہ بنیا، ادھر خامد بیٹھا ہے تے ادھر بیوی بیٹھی ہے، وچ ہوکا پیا، کدی وہ سوٹا ماردا کدی وہ پہ مار دیے، ایتھے خامد تے بیوی بیٹھے نے، قرآن وہ پڑھدی ہے تے وہ سندا، کدی وہ پڑھدا تے وہ سنتی، ایسا منظر بجا ہے۔ تے میرا اے جڑا فاروق ہے اے جا کے دروازے تے کھلو جاندا تے انج کر کے نا دستک دیندا، بہن کمبدی آندی ہے کہ ویر دا ہی اے کوئی آواز معلوم ہوندا ہے، دستک تو معلوم ہوندا ہے کہ خطاب دا بیٹا ہی اج ماں جمیا آ گیا ہے۔ دروازہ کھول دیے تے غصے تے لال پیلا ویر نو ویندی ہے، اے میرے ویر ایس ویلے کیویں آئے ہو؟ تے وہ پوچھدا فاطمہ کی کردے سو پے؟ تے آندی ہے ویرا کی دساں، اے جڑی کستوری ہے ہن چھپایا چھپ دی نہیں، اس کلام دی تلاوت پہ کردے سن دوویں جی، جیڑا کلام عرشاں تو رحمان صاحب قرآن محمد تے نازل کردا صلی اللہ علیہ وسلم۔ غصہ چڑھیا نا تے بھج کے نا تے پہلو شہید دے دوالے ہوئے مارنا شروع کیتا، پھر بہن اگے آ گئی، انہوں چھڈیا تے بہن نو اینا ماریا آ سر دے وچوں خون دا فوارا چھٹیا ہے، ایتھوں خون وگدا تے اکھاں چوں آنسو وگدے نے، تے بہن زمین تے ڈگ پیندی ہے، تے بہنوئی اگوں ہو کے چھڑاندا ہے، او کملیا کی ہوئے ہی ماں جمی نو تے معاف کر دے، اللہ اللہ۔ تے بہن سمجھیا کہ میرا اے ویر جڑا مینو چھڑ دے گا، تے انہیں سمجھیا بہن میرے کو ڈر جائے گی، تے بہن تھلے آندی ہے اے عمر خطاب دیا بیٹیا، جیڑی چھاتی دا تو دودھ پیتا بہن نے بھی اسے چھاتی دا پیتا ہے، جے عمر تو کفر وچ سخت ہو گیا ہے فاطمہ ایمان وچ سخت ہو گیا، جے تو کفر نہیں چھڑ سکدا تے میں ایمان نہیں چھڑ سکتی، اپنا زور کٹ لے بس اپنا چلا لے۔ اے ساریاں گلاں ہو رہی نے، ویکھیا اے جیڑی لرزہ بر اندام فاطمہ میری آواز سن کے ہو جاندی ہے، اج دے تے کوئی خوف و خطر نہیں، اللہ گل کی ہے، آواز آندی ہے اے عمر جیڑے سینے چ ایمان آ جاندا ہے، رب دا خوف آ جاندا ہے، غیراں دا خوف نکل جاندا ہے، اللہ اللہ بہ گئے ٹھنڈے ہوئے، ربا کی بنیا تے بابا جی شمشام رب انہاں دی قبر منور فرمائے، آندے نے سوچ کے ہٹیا کے فاطمہ پہننی لیا کے سنا جو کچھ پڑھ دن رہنی، پلا دے آوے میرے دل تائیں چیننی، تو پھڑن دے لائق نہیں بہن پکار جی چوک مدینے والے۔ ویرا تو نہ پا کے تے قرآن پا کے اس پاک مقدس کتاب نو تو نہ پاک اج ہاتھ بھی نہیں لگا سکتا۔ اچھا میری یہ بہن کی ہے پھر میں نہیں لا سکتا، تو ہی سنا، بہن دے اگے عمر واسطے پامدا لیا گے سنا، تو چشمہ ایمان دا تو ہی سنا، میں نہیں ہاتھ لگامدا تو دیاں ایتاں پہ کڈ کھلار جی چوک مدینے والے۔ بہن نے سمجھیا ہن کوئی زمین تیار ہوئی ہے تے جے ایمان دا بوٹا لانا چاہواں تے چھیتی لگ جائے گا۔ بہن آندی ہے چنگا پھر ویرا سناواں، چل سنا، ہن انج کر کے ویر بیٹھا تے ادھر خامد بیٹھا تے صدقے جاواں آ دیکھ لانا۔ ہن بہن شروع کر دیے، آندی ہے طٰہٰ ما انزلنا علیک القرآن لتشقیٰ، طٰہٰ
ما انزلنا علیک القرآن لتشقى الا تذکرۃ لمن یخشی تنزیلا ممن خلق الارض والسماوات العلی الرحمن علی العرش استوى له ما في السماوات وما في الارض وما بينهما وما تحت الثرى وإن تجهر بالقول فإنه يعلم السر وأخفى الله لا إله إلا هو له الأسماء الحسنى بہن پڑھتی جا رہی ہے تے ویر چھم چھم ہو روندا جا رہا ہے تے بہن دے اگے عمر واسطہ پامدا لیا کے سنا مینو چشمہ ایمان دا تو ہی سنا میں نہیں ہاتھ لگام دا تاں تو دیاں تاں پہن کڈ کھلار دی چوک مدینے والے او تواہ دیاں تاجے پہلیاں آیاں سی عمر نو فاطمہ جا پڑھ کے سنائیاں سی چھم چھم روے نالے دیندا دعائیاں سی ہنجواں نال داڑھی بھج گئی سردار دی چوک مدینے والے ہن عرضاں کرندا لے چل نبی دے کولنی آخو سبحان اللہ ہن عرضاں کرندا لے کر نبی دے کولنی رو رو بخشالاں جڑے بولے میں بولنی پاک نبی تو چھٹا میں جندڑی نو کولنی تو جان دے لائق نائی پہن پکار جی چوک مدینے والے کیوں نہیں میں جا سکتا پہنا دیے تو چور سرکاری ہے بے ادب رسول دا دشمن ہمیشہ رہو تو نبی مقبول دا ہاتھ کڑی دارو ہندا حکم عدول دا میں ہاتھ کڑی لا کے کھڑ سا طرف دربار دی چوک مدینے والے ویرا میں بڑھ لوا مینو خطرہ کتے میرے مصطفیٰ تے حملہ پھر بھی نہ کر دے میرے نہ کو توفہ نہ کرے تے عمر بن خطاب عرض کر دے پہنے ہن رنگ چڑھ گیا جیڑا تیرے اتے چڑھیا میرے تے بھی چڑھ گیا میں تے چاہنا آمنے سامنے ہو کے ہن اس محبوب نہ میں بھی اپنی اکھاں ملا تے چل بن لے چل بن لے چل بن لے رسی تے کونی لبدی اپنا ہی صافا دیندا ہن اپنا ہی صافا دیندا آ ویکھو دلیریاں فاطمہ کٹ کے بن لے مشکاں تو میریاں فاطمہ کٹ کے بن لے مشکاں تو میریاں عمر دیاں باواں پہن پشانو لیریاں تے صافے دی گنڈ کس کے مار جی چوک مدینے والے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم 32 ساتھی نے سارے تے آج جدو صفا تے چڑھیے حاجیاں نو پتا ہے صفا تو صرف 5 کرو دور اے حضرت ارکم رضی اللہ تعالی عنہ دا مکان سی جتھے ہن بادشاہ نے اپنا محل بنا لیا ہے ایتھے مکان ہے میرے مصطفیٰ علیہ السلام اپنے ساتھیوں نو لے کے اٹھے بیٹھے نے تے دروازے تے پہرا حضرت حمزہ دے رہے ہیں رضی اللہ تعالی
عنہ بہن آ رہی ہے اپنے ویر نو پھڑیا بنیا تے دور نظر پئی نا دروازے چو حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ عرض کردے نے اے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم عمر آ رہا ہے رب خیر کرے اے اچھا آ رہا ہے فرمایا آقا اے عمر آ رہا عمر آ رہا جے چنگی نیت نہ آ رہا تے ٹھیک ہے تے جے بری نیت نہ آ رہا حمزہ دی تلوار آپ ہی دا فیصلہ کر دے گی اور میرے مصطفیٰ فرماندے نے سونےو اج عمر آ نہیں رہا عرشاں والا لے آ رہا مصطفیٰ نے منگیا خدا نے دے دیتا بولو خدا نے مصطفیٰ نے منگیا چنگا مال منگیا کہ مندا منگیا رب کو لو منگیا تے رب دے دیتا تے جگہ آئے نا جدوں جگاں دے پیر اٹھ کے سینے نہ لا لیا سبحان اللہ اور جگاں دے پیر اٹھ کے سینے نہ لا لیا دشمن پرانے نو مرید بنا لیا گوڈے نال گوڈا لاگے پاس بٹھا لیا تے عمر نو چودر مل گئی علی دربار جی چوک مدینے والے میں دسنا چاہنا وا اور میرا ابو بکر آیا تے آپ آیا میرا عثمان آیا تے آپ آیا میرا علی آیا تے آپ آیا میرا طلحہ آیا تے آپ آیا میرا زبیر آیا تے آپ آیا اور میرا سعید آیا تے آپ آیا میرا سعد آیا تے آپ آیا عبد الرحمن بن عوف آیا تے آپ آیا ابو عبیدہ آیا تے آپ آیا بلال آیا تے آپ آیا صہیب آیا تے آپ آیا پر اللہ ذوالجلال دی قسم ہے میرے فاروق نو میرے مصطفیٰ نے خدا کو لو منگ منگ کے آ گیا نا اج سونے ہاتھ کر بیعت کری پڑھتے نے اشہد اللہ الہ پڑھ لو شرم نہ کرے گا اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ مسلمان ہو گئے اور بولو مسلمان ایک مسئلہ اور دس جاواں کہ مسلمان ہون واسطے آئی ایک دروازہ ہے کلمہ پڑھ لیا تے اے نہیں نبی نے آکھیا اور تو اشہد اللہ الہ الا اللہ تے محمد رسول اللہ پڑھ لیا اجے تو مسلمان نہیں ہویا ساڈے مولوی آندے نے کلمہ پڑھ دے پر بریلوی نہیں بھلے امام دینا نجات ہے کلمہ پڑھے بریلوی ہوئے حنفی ہوئے فلاں ہوئے اللہ ذوالجلال دی قسم آج کوئی عیسائی اگر یہ سمجھے کہ میں مسلمان ہونا ہے تے پھر وہ کلمہ پڑھے تے اے مولوی کہن گے جے مسلمان نہیں ہویا چونکہ حنفی بریلوی نہیں ہویا وہ آخر ہے جے اسلام نو سخت سلام ہے کہ کلمہ پڑھن دے باوجود بھی جے میں مسلمان نہیں ہویا اور خدا دی توحید منیا تے مصطفیٰ دی میں رسالت منیا خدا دی عبادت کیتیا تے مصطفیٰ دی تابعداری کیتیا جے مسلمان نہیں ہویا تے پھر کوئی بھی غیر مسلم قیامت دیاں کندھاں تک اسلام وچ آਉਣ واسطے تیار نہیں ہو سکتا اللہ تعالیٰ اہل حدیث ہونا مبارک فرما ساڈی کوئی قید نہیں ساڈی قید وہ آئی ہے جیڑی میرے مصطفیٰ دی قید سی اور اسلام وچ داخل ہون دی وہ آئی شرط ہے جیڑی آمنہ دے لال نے لگائی ہے پڑھو اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمد رسول اللہ ورنہ حنفی کہلوان دی لوڑ ہے نہ بریلوی کہلوان دی لوڑ ہے اور میرے بھائی نہ کو اور کسے نسبت دی لوڑ ہے آیا یزدانی تیریاں ساریاں نسبتاں توڑا گئے ایک کو
نسبت وال تینوں جوڑنا چاہتا ہے. میں تینوں کوفے چوں کڈ کے، میں تینوں کربلا وچوں کڈ کے، میں تینوں بغداد وچوں کڈ کے، میں تینوں انڈیا چوں کڈ کے، میں تینوں بریلی چوں کڈ کے اللہ ذوالجلال دی قسم مکے تے مدینے دے شہراں وچ پہنچانا چاہتا. میرا اور کوئی قصور نہیں. میں سارے شہر چوں نکلیا، سارے شہروں چھڈ دے مکے تے مدینے تے چلا جا. سب نسبتاں توڑ دے، آمنا دے لال نہ جوڑ. میرے بھائی کلمہ پڑھ لیا، مسلمان ہو گئے. نماز دا ٹائم ہویا، وضو کیتا. آقا وضو کر لیا. اے عمر تینوں نہیں پتا مکے والے سانو بیت اللہ چ نماز نہیں پڑھتے، چھپ چھپا کے پڑھ لینے. تو میرا فاروق کہندا سد کے جاؤں گا. اور فاروق رہندی دنیا تے تیری قبر تے کروڑاں رحمتاں دی برکھا نازل ہو. ایویں میرے نبی نے آکھیا. ذرا پھر الفاظ سنو. اللہم اعز الاسلام، اللہم اعز اے میرے ربا عمر دے ذریعے اسلام نو عزت دے دے. اور جس اسلام نو عزت ملی ہے تے میرے عمر دے ذریعے ملی ہے. آج کئی ایسے بھی لوگ نے جڑے آتے نے وہ اسلام کی شاہی کو عمر مسلمان نہیں ہوئے. میں نہیں کچھ کہنا چاہتا. جس اسلام نو عزت میرے عمر نہ ملے جی وہ اپنا اسلام مشکوک ہے. اللہم اعز الاسلام، آمین تے کہہ دیو. دیکھو لفظ نوٹ کرو، ترمذی دے لفظ نے، میرے ہاتھ وچ مشکات ہے. اللہم اعز الاسلام، اے میرے ربا اسلام نو عزت دے دے، اس عمر نہ دے دے. میرا عمر آ گیا ہے. اللہ فرمایا میرے محبوبہ عمر تو منگیا دے دیتا ہے. نماز دی تیاری ہوئی تے میرا فاروق کردا سونیا اے اج بھی چھپ کے نماز پڑھاں گے. جے ہن چھپ کے پڑھنی ہے تے میرے اسلام لیاون دا فائدہ کی نکلے. چھپ کے نمازاں پڑھتے دن بیت گئے، کڑیاں گزر گئیاں. میں تلوار میں آنچو کرنا وا، اگے میرا فاروق لگ جاندہ ہے، پیچھے 32-33 آدمی لگ جاندے نے. میت میرے مصطفیٰ دی ہے. اور جس کافر نے اپنے بچے یتیم کروانے نے، اپنی بیوی نو رنڈیاں کروانا، اج عمر دی تلوار دے سامنے وہ آئے گا. سونے ہن چھپ کے نماز پڑھتے ویلے گزر گئے نے، ہن جا کے ڈٹ کے پڑھیں گے تے بیت اللہ دے سین وچ پڑھا. نماز سب تو پہلے دن با جماعت اگر ادا کیتی گئی ہے بیت اللہ وچ تے میرے فاروق دے آن دے بعد کیتی گئی. تو اجے بھی کہندا جائے اسلام جو کوئی حصہ نہیں. بنیا بھلیا مانسا مینو کعبہ دے رب دی قسم ہے جے میں اپنے فاروق دی خدمات اسلام کیوں کر دیا تو مینو اسلام نظر آؤں ہی. کی رہ گیا باقی اسلام؟ ہائے اے تے وہی میرا فاروق صدقے جاواں. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے، سن لا ذرا تے دھیان میرے وا رکھی تے نظر اس کتاب تے بھی رکھی، نال کانی ادھر رکھی تے دل بھی ادھر رکھی. میرے بھائی میرے اللہ سلک فجن غیر کا، اے میرے فاروق جیڑے راہ تو لنگدا ہے شیطان او راہ ہی چھڈ دیندا ہے. تے حضرت مائی زینب رضی اللہ تعالی عنہا ام المومنین فرماندیاں نے، وے عمر
وے عمر تینوں مبارک ہو ان القرآن ینزل فی بیوتنا وے عمر میں تیری شان تو صدقے اے قرآن تے ساڈے گھراں چ نازل ہووے مصطفیٰ تے نازل ہووے پر عمر میں صدقے جاواں نازل ہووے تے تیرے مشورے دے مطابق ہو اور رب بولے تے میرے فاروق دی رائے دے مطابق بولے جبریل آئے تے فاروق دے مشورے دے مطابق آئے آپ ہی فرماندے نے سنو نا ذرا اے میرے ہاتھ وچ مشکات ہے ایک دن فرماندے نے وافقت ربی فی سلاسل وافقت ربی فی سلاسل اللہ تیرا عمر تیرے نبی دا فاروق جتھے لیٹے ہے اور دی قبر تے رحمت دی برخا نازل فرما وافقت ربی فی سلاسل قلت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم لو اتخذنا من مقام ابراہیم مصلی فنزلت واتخذ من مقام ابراہیم مصلی وقلت یا رسول اللہ يدخل علي على نسائك البر والفاجر فلو أمرتهن يحتجبن فنزلت آية الحجاب واجتمع نساء النبي صلى الله عليه وسلم في الغيرة فقلت عسى ربه إن طلقكن أن يبدله أزواجا خير منكن مسلمات مؤمنات قانتات تائبات عابدات سائحات سيبات وأبكارا میں اپنے رب رو انہاں چیزاں وچ متفق اپنے نال پایا ہے بیت اللہ دا طواف ہو رہا ہے کہ میرے بھائی اجے تک کوئی حکم نہیں کہ طواف مکمل کر کے مقام ابراہیم تے 2 نفل ادا کیتے جان عرض کر دے محبوبہ میرے جی وچ گل پسند آئی ہے جدوں 7 چکر پورے کر لئیے تے مقام ابراہیم دے پیچھے 2 نفل ادا کریے اور ساتوں آواز ہوندی ہے اے میرے جبریل جی رب جلیل جلدی جاؤ نا چھتی قرآن لے جاؤ جیڑا مشورہ زمین تے میرے فاروق دا اور ساتوں میں قرآن بنا کے نازل کر دینا قیامت تک واسطے جڑے نفل مقام ابراہیم تے حاجی پڑھتے رہن گے انہاں دا ثواب میرے فاروق نو پہنچدا رہے دوسری رائے دتی محبوبہ تہاڈیاں بیویاں نو چاہیے تے ساریاں مومن عورتاں نو چاہیے پردہ کر اجے پردے دا حکم نازل نہیں سی ہویا عرشاں تو آواز آندی ہے یا ایھا النبی کل ازواجک و بناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم انہاں نو کہہ دیو اپنیاں بیویاں نو اپنیاں بیٹیاں نو نساء المؤمنین نو کہہ دیو اج دے بعد اپنے چہریاں تے پردے گھر لے فرمایا میں رائے دتی رب نے قرآن بنا کے مصطفیٰ تے اتار دیتا تے تیسرا مشورہ میں کی دیتا سن لو بدر دے قیدی آئے 70 قتل ہو گئے 70 قید بنا لے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ساتھیاں نو کٹھیاں فرمایا سارے دسو اینا قیدیاں دے نال کی سلوک کیتا جائے کوئی آندا سونیا پیسے لے لئیے میرا صدیق آندا سونیا طاقت ساڈی کمزور ہے نہ کوئی فدیہ لے لئیے اللہ اللہ کوئی کچھ دیندا ہے مشورہ کو کچھ دیندا رائے تے میرے فاروق تو کی جاننا
اور غیرت ویکھ لو اسلام دی کنی ہے. عرض کر دنے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا جیڑا رشتہ دار صدیق دا ہے او دے حوالے کرو, جیڑا رشتہ دار میرا ہے او میرے حوالے کرو, جیڑا رشتہ دار علی دا ہے او دے حوالے کرو, جیڑا رشتہ دار عثمان دا ہے او دے حوالے کرو. ہر ایک اپنے اپنے رشتہ دار دا گلا خود کٹے. سونے خدا تے مصطفیٰ دی محبت دے مقابلے تے رشتہ داراں دی محبت دم مار سکتی نہیں. ہے غیرت میری آندی ہے. میرے مصطفیٰ السلام نے مشورے لے, ادھر بہتیاں رائے ہو گئی کہ صدیق دا مشورہ ہے فدیہ لے لیے, چلو پیسے لے کے 17 قیدیاں نو چھڑ دے. اللہ اللہ اے مشورے چ گل رات پہ گئی. رات پہ گئی تے قیدی بجے نے. ان قیدیاں وچ میرے پیغمبر دا ایک جوائی بھی ہے تے ایک سکا چاچا عباس بھی ہے. داماد دا نام ہے ابوالعاص, حضرت زینب دا خامد رضی اللہ تعالی. رات پئی نا تے حضرت عباس رضی اللہ تعالی عنہ دیاں صحابہ نے مشکاں بہتیاں کس دتیاں. مسجد نبی چ قیدی بننے نے, کہ حضرت عباس رضی اللہ تعالی عنہ اینیاں کٹ کے مشکاں بنیاں نے کہ نیند نہیں آ رہی. ہائے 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 دی آواز آ کر رہے نے, چیخ رہے نے. اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ فرماندیاں نے اللہ ذوالجلال دی قسم اس رات میرے پیغمبر بھی سو کے نہیں وے کہیدا تھوڑا دکھ دیتا انہاں سانو مکے. آقا فرماتے نے اے پیاری عائشہ چاچے عباس دی آواز بھی مینوں تکلیف دے رہی ہے, جا میرے چاچے دیا مشکاں ٹلیاں کر. کسی آخر والے آخیا نبی نو اپنا ہی چاچا یاد آیا. ہاں آقا نے فرمایا جا سارے 70 قیدیاں دیا مشکاں ٹلیاں کر. محمد دے کول قیدی بھی آن تے اللہ ذوالجلال دی قسم راحتاں پا کے. دن چڑھیا نا تے ایک قاصد مکے ہو آیا. ہائے ہائے ہاتھ وچ سونے دا ہار پھڑیا تے مدینے آیا. سونے اے تہاڈی بیٹی زینب دا ہار ہے تے مکے ہو آیا. اللہ اس ہار دے عوض وچ زینب دے خامد ابوالعاص نو چھڑ دتا. آقا دی اکھاں چوں آنسو آ گئے. ویکھیا تو ہار حضرت خدیجہ الکبریٰ والا رضی اللہ تعالی عنہا والا ہار ہے. میرے بھائی فدیہ لیا تے سارے قیدی چھڑ دیتے تے عرشاں تو آواز آئی. میرے فاروق ہی آندے نے سونے قیدی چھڈنے, قیدیاں نو قتل کرنا, ایک ایک دا گلا اتارنا. تے اے بہتے مشورے ایک پاسے ہو گئے تے آقا نے چھڑ دیتا فدیہ لے کے. عرشاں تو آواز آندی ہے اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے ساتھیاں دے مشورے نہ تو قیدی چھڑ دیتے نے. اے ہن بات تے ہو گئی, کم مک گیا. پر سونیا جیڑی رائے فاروق دی زمین تے سی وہی رائے عرشاں تے ساڈی سی. اللہ اللہ میں دسنا یہ چاہنا وا کہ اے فاروق جو فرشتے بولتا ہے عرشاں تے میرا ہوئی خدا بول. اے فاروق رضی اللہ تعالی عنہ
جگاں دے پیر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے ہر نبی دے دو وزیر ہوندے نے تے فرمایا میرے بھی دو وزیر نے، میرے دو وزیر زمین تے نے تے دو وزیر میرے اسمان تے نے۔ جیڑے دو وزیر میرے اسمان تے نے ایک جبریل دوجا میکائیل تے جیڑے زمین تے میرے دو وزیر نے آپ فرماندے نے انہاں دوواں وزیراں دا نام ایک دا نام ابو بکر صدیق ہے تے دوجے دا نام فاروق ہے رضی اللہ تعالی عنہ۔ میں پھر اج پوچھنا سارے کام کی دے بادشاہ کولو پوچھ نا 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 سارے پنجاب دے حالیان کولو پوچھنا نا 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 سارے پاکستان دے میں سنیاں تے شیعہ کولو پوچھنا اور نا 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 سارے جہان دے میں شیعہ تے سنیاں کولو جواب لینا انصاف نہ جواب دینا کہ میرا مصطفیٰ اپنے دشمنوں نو اپنا وزیر بنا سکتا؟ کوئی حکمران اپنے دشمن نو اپنا وزیر بنا سکتا؟ وزیر عرشاں تے ہندو وزیر فرشاں تے ہندو اور دوویں نال ہی رہندے تو پاویں پٹ تے پاویں رو جدائی آمنا دا چن پل بر بھی اونا تو سیندا نہیں صحابہ دے سوا یارو سمجھ اسلام آندا نہیں جو اونا تے ہے شک کردا محمد نو پاندا نہیں صلی اللہ علیہ وسلم۔ میرے بھائی اللہ تانوں مدینے جانا نصیب اسی تے ہن تازیاں نظر مار کے آئے ہیں نا آ دیکھ لا ادھر سپاہی کھلوتے ہیں ڈنڈے ہاتھ چ پھڑے بھابیاں واسطے نہیں انہاں واسطے اوے ایتھوں بھی قبراں دی سواہ پاندے جاندے نے اوتھے بھی جا کے ڈنڈے ہی کھاندے جاندے سپاہی کھلوتا ایتھوں دے گجے جا کے نہ سجدے چ ڈگ پیندے اے میرے نبی علیہ الصلوۃ والسلام دی قبر ہے ذرا غور نہ ویکھ لو اے میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دی قبر عام لوگوں کو نہیں پتا کہ کس طرح وہ قبریں بڑی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے جتھے قدم نے اوتھے حضرت صدیق اکبر دا سارے رضی اللہ تعالی تے جتھے حضرت صدیق اکبر دے پیر نے اوتھے فاروق اعظم دا سارے قبر انج نہیں آمنے سامنے نہیں انج کر کے قبر سمجھو اے سپاہی کھلوتے نے چھوٹے چھوٹے سوراخ بھی نے تے ایک ایتھوں دا گجا سجدے چ ڈگ پیا تے سپاہی نے ایسی پیاری گل کیتی اس لک تے ڈنڈا مار کے آندا معبود کا فی السماء وہذا محمد اور ظالمہ معبود تیرا آسمانہ تے وے تے محمد مصطفیٰ نے جڑے ساری زندگی آپ خدا کے سجدہ کرتے رہے تو بھی سجدہ اونوں کر جنوں مصطفیٰ نے کی۔ میں گیا نا تے میں میرے نال ساتھی سن ایک گوندل اس سفر وچ گوندل والے دے ایک دو ساتھی سن شاید وہ آئے ہون پتہ نہیں اتھوں آئے نے کہ نہیں گوندل والے دے ایک دو ساتھی سن نال میرے رش بڑا سی میں آخیا ذرا کمزور ہاں میرے موڈے پھڑی رکھنا میں انہوں آخیا شرتے نو میں آخیا آقا میرے دی قبر کیڑی ہے تے میں آخیا میرے صدیق دی کیڑی ہے ذرا آگاہ کر کے آندا ہے تے میں آخیا میرے فاروق دی کیڑی ہے اے ذرا میں اتوں گزریا اللہ ذوالجلال دی قسم سارے منظر میری اکھاں دے سامنے اس طرح تصویر بن کے آ گئے میں آخیا اللہ تیرا فاروق بھی اج وہ لیٹے ہے کہ شیطان جنوں ویکھ کے اپنے راہ بدل لے
کیسرو کسرا دیاں سلطنتاں کیسرو کسرا دے تختاں تے تاجاں والے لرزہ برندام ہو جاندے سن۔ او یا میرا پارو اللہ جیتے لیٹیا مٹی دے تھلے کہ جیڑا خط لکھدا نیل سکھا سارے سال دا موج زن ہو جاندا ہے۔ او میرا پارو جیڑا ممبر مسجد دے نبی تے چڑھ تے ہائے آواز دیندا ہے یا سار جال جبل سینکڑے میلاں جنگے نہامت دی اندر آواز پہنچ جاندی ہے اور میرا خدا اس سارے لشکر نو فتح عطا کر دیندا ہے۔ یہ نہامت دی جنگی او جنگ ہے کہ جتھے ایرانیاں نو فتح ایرانیاں نو شکست ہوئی ہے، اسلام دے لشکر نو جتھے فتح عظیم ہوئی ہے، اور یہی نہامت دی او جنگ ہے جدے وچ ابو لولو مجوسی گرفتار ہو کے آیا۔ اے ابو لولو لعنت اللہ علیہ، اے گرفتار ہو کے آیا، آن کے کلمہ پڑھ بظاہر کلمہ پڑھدا دل وچ کفر، دل وچ ریا مدینے حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی عنہ نے خرید لیا، خدمت کریا کر، چکی چلایا کر۔ دن گزرے، ایک دن آیا، آن کے آندا اے امیر المومنین جی، اے فاروق اعظم جی، ہاں بھائی کیویں آیا؟ اے میرا مالک کام بہتا لیندا پیسے تھوڑے دیندا، انہوں سمجھاؤ۔ حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ فرماندے نے اچھا وقت آیا تو میں گل کراں، اور کی کرنا؟ میں جناب چکیاں بنانا، دانے پین والیاں چکیاں بنا، تے اشارہ کردا اے چکی چاہیے؟ فرماندے نے ہاں چکی کا ساڈے گھر وچ بھی چاہیے۔ اے او امیر المومنین کے ڈیپواں دے آٹے پہنچتے ہون جدے گھر وچ سانو بھی چکی دی لوڑ ہے، تے آندا اے عمر میں ایسی چکی تیرے واسطے بناواں گا جیڑی چکی پی کے رکھ دے گی۔ انہاں سمجھیا، آندا بڑی اچھی چکی بناواں گا، دانے پیوے کرے گی۔ اشارہ کر گیا، اے او ابو لولو مجوسی فیروز نامی ایرانی کٹر شیعہ جنوں دکھ دے وے کہ فاروق دیاں فوجاں نے عراق تے فتح کیتا ہے، فاروق دیاں فوجاں نے شام تے فتح کیتا ہے، فاروق دیاں فوجاں نے قبرص فتح کیتا ہے، فاروق دیاں فوجاں نے مصر فتح کیتا ہے، لیکن فاروق دیاں فوجاں نے ایران نو کیوں فتح کیتا ہے؟ یہ نہامت وچوں گرفتار ہو کے آیا، دل وچ نے تہیا کیتا ہے کہ اس عمر دے کولوں میں ایرانیاں دے بدلے لے کے چھڈاں گا۔ اج میرا فاروق مکے حج کرن واسطے گیا ہے، اللہ تانوں بھی مکے دی زیارت نصیب فرمائے۔ 23 ہجری 10 سال 6 مہینے تے 7 دن خلافت نو ہو گئے، 10 سال 6 مہینے 7 دن خلافت نو ہو گئے، تے حج آ گیا۔ اللہ اللہ، حج کرن واسطے میرے فاروق مکے گئے، کتھے گئے؟ تواڈے سندھ وچ حج ہو رہا، ضیاء الحق جو مسلمان ہوا جی ماشاءاللہ امیر المومنین نے سندھ وچ حج ہو رہا، سندھ وچ، اور نوائے وقت دے پرچے میرے کول نے۔ نوائے وقت نے احتجاج کیتا کہ سندھ ضلع بدین دے حج نو بند کیتا جائے، تسی بھی آکو حج نو۔ اے مسلمان حکومت اسلامی سلطنت وچ
اور امیر المومنین دی حکومت بیت اللہ دی بجائے پاکستان چ حج ہوئے یوٹیوب تے چلدا اے اور میرا مصطفیٰ بھی حج کرنا آئے تے مکے آئے تے تسی بی بی رابعہ بصریہ حج کرن چلی تے کعبہ اگوں ہی راہ چ جا ملیا تے تو ضرور مکے تر کے آنا میں تینوں آپ ہی آن مل اللہ انہاں جھوٹیاں تے تیری لعنت پڑے اور نبی واسطے مکہ بیت اللہ تر کے مدینے نہ جائے میرا نبی 10 سال تڑپدا رہے تے بیت اللہ مدینہ تے دور ہے اور نبی واسطے تے بیت اللہ حدیبیہ وچ نہ جائے 17 میل دور نہ جائے تے نبی تڑپدا واپس تر جائے تے رابعہ بصریہ واسطے بیت اللہ راہ وچ جا کے مل پیا میرے بھائی اس قسم دے طوفان اور اس قسم دی طوفان بدتمیزی اس قسم دے حضریات اور اس قسم دی بکواسات تانوں دوسرے سٹیجاں تے ملے گی اہل حدیث دے سٹیج تے حق ملے گا سچ ملے گا میرا فاروق مکے گیا حج واسطے اللہ سب نو نصیب فرمائے حج کیتا 15 نو اتھوں واپس ترے ذل حج دی میرے وال تکو سارے 15 نو واپس ترے ساتھی کو نال سواری نال کار نہیں ادو کو موٹر نہیں اونٹ ہی دے ماریا جا اونٹ ہے ہاں ساڈے تے پٹواریاں دی گھوڑی پنڈا چ مار نہیں اے 24 لاکھ مربع میل دا حکمران ہے تے ماری جی سواری ہے کتے تردی ہے کتے سادھو آندے نے پھر تردی ہے سادھو آندے نے پٹھے نال کوئی نہیں دانا نال کوئی نہیں اے لوگوں کون جا رہا ہے اے 24 لاکھ مربع میل دا حکمران فاروق جا رہا ہے کہ کسرا بھی جدے کو ترساں تے لرزاں نے میرے بھائی اے او فاروق جا رہا ہے کہ جڑا کہندا ہے کہ اگر فرات دریا دے کنارے اتے ایک کتا پیاسا مر گیا اور فاروق تینوں عرشا والا خدا قیامت رو پوچھ کرے جا رہے نے راہ وچ ایک پہاڑ آ جاندا ہے تے رات پی جاندی ہے پہاڑ دے کنکر میرا فاروق اپنے ہاتھاں نال پدریاں کردا غلام کہندا حضور کئی کر بڑے نوکدار نے تانوں چپن گے اور کوئی جگہ دیکھ لینے ہاں تے میرا فاروق نہ کئی کرانوں آپ اپنے ہتھاں نال پدریاں کردا تے موڈیاں تے ایک چادر کوئی قالین نہیں کوئی گدا نہیں اور پتلی جی چادر موڈیاں تو میرا فاروق اتار کے تو نہ کئی کران دے اوتے بچھا کے تے لیٹ جاندا رات اندھیری ہے 22-23 ذوالحج دی تاریخ ہے اج پروانیوں 29 تاریخ ہے ذوالحج ستارے ٹمٹما رہے نے شب تیرو تاریخ ہے تے تانوں پتہ ہے انہاں راتاں چاہ کے چند ذرا دیر نال چڑھ چند چڑھیا میرے فاروق دی اکھاں چوں نیند اڈ گئی چند پتلا جہا چڑھیا ماڑا جہا چڑھیا تاں آیا ذرا کو تگڑا ہو گیا اور ذرا تاں آیا اور روشنی پھیل گئی جگمگا گیا تے میرا فاروق ساری رات چند ول ویندا رہا منزلاں طے کیویں کردا کتھوں چڑھیا کتھے جاندا کتھے ڈبدا ویندیاں ویندیاں چند ڈب گیا تے فاروق آندے نے او عمر خطاب دے بیٹے تو ہی چھوٹا جا سیں پھر جوان ہویا پھر چند وانگوں پورے جو بنتے آیا ایک ویلا ہو آیا
کہ اے چند ڈب گیا عمر تیری زندگی دیا منزلاں بھی ساریاں ختم ہو گئی نے تو زندگی دیا منزلاں بھی طے کر لیا نے عمر چند وانگو ان قریب تو بھی ڈبن والا پہاڑ دے کئی کراتے لیٹے نے ایک دعا زبان چو نکلتی ہے عرش نو چیر جاندی ہے دعا سن والی آندے نے اللہم انی اسألک شہادتا فی سبیلک ووفاء فی بلد رسولک اے میرے اللہ میرے جوانی دے دن بھی ختم ہو گئے اے میرے اللہ تے 10 سال میں تیرے دین دیاں خدمتاں بھی کر بیٹھا ہاں اللہ ہن میرے قوا کمزور ہو گئے میں اللہ میرے اعصاب ہن جواب دے گئے میں اللہ اے ساریاں منزلاں چوں میں گزر چکے ہاں ربا ہن موت آنی ہے پر ربا تیرے فاروق تے تیرے نبی دے فاروق دی ایک دعا ہے اللہم انی اسألک شہادتا فی سبیلک ربا اپنے فاروق تے نبی دے فاروق نو موت دنیا تے شہادت دی دے آمین کہہ دے اے اللہ مینوں موت دنیا تے شہادت دی دے ووفاء فی بلد رسولک تے ربا جے مینوں موت آئے تے تیرے نبی دے شہر مدینے وچ آئے پتہ نہیں کیڑی مبارک کڑی ہے دعا ہو رہی ہے عرشاں والے قبول فرما اور اسلام دے شہید تے بڑے نے کوئی کتے میں سے میدان دا شہید ہے کوئی کسے میدان دا شہید ہے کوئی کسے میدان دا شہید ہے آنا پروانے میں تینوں اج مدینے دے شہید دے واقعات اے اللہ مینوں موت دنیا تے شہادت دی دیوی آمین کہہ دوں اللہم انی اسألک شہادتا فی سبیلک ووفاء فی بلد رسولک اللہ موت آئے تے شہادت دی آئے اور اللہ موت آئے شہادت تے تیرے شہر پیغمبر دے مدینے میں آئے مدینے پہنچ گئے کوئی 23-24 تاریخ نو پہنچے نے ذل حج دی میرے وال تک کو 24 نو جے پہنچے نے تے 26 تے اگے 27 فجر دی نماز دا ٹائم ہو گیا تے بدھ دا دن ذل حج دی 27 تاریخ ہے او ابو لولو رافضیاں دا پیو اے چھپے آ کے محراب خنجروں نے چھپایا تے منبر دے پیچھے آ کے چھپیا تے امام الاولیاء سید الاولیاء اور میرا تے دعوی کہ قیامت تک دے ولی پیدا ہون گے تے فاروق دی جتی دی خواب تو پیدا ہون کعبہ دے رب دی قسم میرے فاروق نو کوئی علم نہیں کہ میرا قاتل چھپیا اہل حدیث ہو تو انو اہل حدیث ہوڑا مبارک ہو اے جڑے عقیدے نے اللہ تو انو کمزور عقیدیاں کولو بچا کے رکھے ولی جاندے نے بزرگ جاندے نے پیر جاندے نے ولیاں دیاں بلیاں بھی جاندیاں میرے فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دا قاتل چھپیا
تے فجر دی جماعت کروان واسطے آ رہے نے، صفاں بج گئیاں، مسجد نبوی وچ او دے بڑے بڑے صحابہ عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ موجود نے، سیدنا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ موجود نے، سیدنا علی المرتضی موجود نے، بڑے بڑے صحابہ موجود نے، کسی نو پتا نہیں صفاں بج گئی۔ تو میرے فاروق رضی اللہ تعالیٰ عنہ فجر دی جماعت کروان واسطے آندے نے تے مسلے تے آ کے جدو قدم رکھ دے نے، محراب چو منبر دے پچھوں نکل کے او قاتل ابو لولو مجوسی جڑا خنجراں دے وار کر دیندا، ایک مار، دو مار، چار مار، پانچ مار، جن نے مار سکیا خنجر مار دا۔ میرے فاروق دے جسم وچ خنجر لگ دے نے، او میرے فاروق اسمان تو آواز آندی ہے، اے کی تیرے جرم نے، کی قصور نے؟ اللہ میرا کوئی جرم نہیں، تینوں تے ہر چیز دا پتہ ہے، میرا ہی کوئی جرم ہے، میں اسلام دے دشمناں نو تہہ تیر کیتا ہے، میں قرآن دے دشمناں نو تہہ تیر کیتا ہے، مصطفیٰ دے دشمناں نو تہہ تیر کیتا ہے، اسلام نو نئی عزت بخشی ہے، اسلام نو سطوت بخشی ہے، اسلام نو شوکت بخشی ہے، اسلام نو شان بخشی ہے۔ 24 لاکھ مربع میل تک اسلام دا جھنڈا لہرا، 5900 مسجد بنوائی، کنے ہزار؟ 5900، 100 کٹ 6000 مسجد بنوائی ہے میرے فاروق نے اپنے 10.5 سالہ خلافت۔ اللہ اللہ، ادھر خنجر لگتے نے تے میرا فاروق بے ہوش ہو کے ڈگ پیندے نے۔ حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ اگے بڑھتے نے، جماعت باچ کرواندے نے، نٹھن لگا اے حملہ ورتے قاتل، صحابہ نے انہوں پکڑ کے مار مار کے انہوں ختم کر دیتا ہے۔ اے 27 فجر دا واقعہ ہے، 27 نو خنجر لگ دے نے تے میرا فاروق جیڑا ہے اے نیم بسمل تڑپ رہا ہے، ہوش آجے ہے، خنجر لگے نے، گلاں باتاں کر رہے نے، خنجر لگے نے، ساتھیاں نال گفتگو فرما رہے نے، خنجر لگے نے تے اسلام دا فکر کر رہے نے، خنجر لگے نے، اکھاں چوں آنسو بہ رہے نے۔ اللہ تیرا فاروق تے دنیا تو جا رہا ہے، اللہ اس اسلام دی حفاظت ہوں آپ ہی فرما۔ ساتھی چوکے کر لے گئے، حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ فرماندے نے، میں گیا تے میں جا کے تے اپنے گود دے وچ اپنے فاروق دا سر رکھ لیا۔ اے لکھیا کتے؟ ہاتھ میرے وچ مشکات ہے، اور صدقے جاواں اے جڑی روایت ہے اے روایت بھی بخاری شریف دی ہے۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ میں فاروق دا سر چک کے اپنی گود وچ رکھ لیا، خنجر بڑے لگے نے تے فاروق کہہ رہے نے ہائے اللہ ہائے اللہ، جویں آدمی کراندا نا تقریر، ہائے اللہ ہائے اللہ ہائے اللہ کہہ رہے نے۔ کتھے لکھیا ہے؟ بخاری دے الفاظ نے، فقال له ابن عباس وكانه يجزئ يا امير المؤمنين ولا كل ذلك قد صحبت رسول اللہ صلی اللہ علیہ وسلم واسنت صحبتہ ثم فارقک وهو عنك راض ثم صحبت ابا بکر واسنت صحبتہ ثم فارقک وهو عنك راض ثم صحبت المسلمین واسنت صحبتهم ولئن فارقتهم لتفارقنهم وهم عنك راضون۔
حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ عرض کر دینے اے امیر المومنین فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ تسی کیوں درد محسوس کر دے ہو کیوں تسی ہائے ہائے کر رہے ہو تسی تے اللہ دے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ساتھی رہے ہو تے تسی مصطفیٰ دے 17 سال تک ساتھی رہے کتنے سال 6 نبوت وچ اسلام آندا ہے 7 سال تک مکے رہنے 10 سال تک نبی نال مدینے رہے 17 سال نبی دے پیچھے نمازاں پڑھیاں پیغمبر دے سفر حضر دے ساتھی بدر دے ساتھی احد دے ساتھی خندق دے ساتھی حدیبیہ دے ساتھی ہائے صدقے جاواں خیبر دے ساتھی حنین دے ساتھی تبوک دے ساتھی او قربان جاواں مکے دے ساتھی مدینے دے ساتھی میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن انج آ رہے نے مسجد نبوی چ ٹہر رہے نے ایسے مشکات وچ موجود ہے سجے ہاتھ وچ میرے صدیق نو پکڑیا کھبے ہاتھ وچ میرے فاروق نو پکڑیا تے انج کر کے تینے مسجد نبوی دے سین وچ ٹہل رہے نے تے آپ فرماندے نے ہا قضا نبعث یوم القیامہ او میرے صدیق تمی گوارو تے میرے فاروق تمی گوارو جویں اج تینے مدینے دی مسجد نبوی دے سین وچ پہ کٹھے ترنے آ کل رب دے دربار وچ کٹھے ہی پیش کیتے جاواں گے عبداللہ بن عباس کہتے نے سونیا تسی صدیق دے ساتھی رہے صدیق گئے وہوان کا رازن تواڈے تے او بھی خوش گئے اللہ دے پیغمبر بھی خوش گئے تے اللہ دے صدیق بھی خوش گئے اے امیر المومنین جی ہن تسی باقی سارے ساتھیاں تو جا رہے نے جننے ساتھی نے سارے تواڈے تے خوش نے تے میرے فاروق عرض کردے نے فرمایا او گل تے ٹھیک ہے آقا بھی راضی گئے صدیق بھی راضی گئے پر میں ویلے اس واسطے ذرا کو درد بھی محسوس کر رہا تے میرے چہرے تے پریشانی اس واسطے وے کہ اے عبداللہ بن عباس جی میں سوچ رہا کہ میرے بعد کی بنے گا میرے بعد کتے فتنے سر نہ اٹھا لیں یہ گلاں کر رہے ہیں یہ گلاں ہو رہی ہیں حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے یکم محرم آ جاندا ہے اور محرم دی پہلی تاریخ ہے اج ذوالحجہ دی 29 تاریخ ہے ممکن ہے کہ کل پہلی تاریخ ہو جائے جے کل نہ ہوئے تے پرسوں تے لازمن ہو جائے گی محرم دا پہلا دن آندا تے میرا فاروق رب نو پیارا ہو انا للہ و انا الیہ راجعون میں دسنا چاہنا کہ حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ مدینے چ شہید ہوندے نے ایڈی بے دردی نہ شہید ہوندے نے اور او فاروق شہید ہو رہا ہے جیڑا جو زمین تے بولدا ہے عرصاں تے خدا قرآن بنا دیندا ہے او فاروق شہید ہو رہا ہے جیڑا نبی دا خسر لگدا ہے علی المرتضی دا داماد لگدا ہے اور جیڑا اپنی بیٹی نبی نو دے دیندا ہے علی جنوں اپنی بیٹی دے دیندا ہے محرم دی پہلی تاریخ نو شہید ہوندے نے دفن ہوندے نے اور میرے بھائیو یہ شہیداں نو پٹن دا کوئی ہے مسئلہ پھر اے بھی محرم دا شہید ہے اینو بھی پٹنا چاہیے پر اللہ ذوالجلال دی قسم ہے جے پٹن دا مسئلہ ہوندا پٹن والیاں نو وارا ہی نہ کھاندا اسلام وچ کوئی ایسا دن نہیں تاریخ اسلام وچ کوئی ایسا ورق نہیں سال دے 360 دنوں چ کوئی ایسا دن نہیں کہ جدو کوئی نہ کوئی اسلام دا شہید نہ ملے میرے بھائیو اللہ سانو شہیدان دی تعلیمات تے عمل دی توفیق عطا فرمائے اور اللہ سانو نبی دے یاراں دا سچا یار بنائے صدق اللہ العلی العظیم وصدق الرسول النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ بھائی اس شاٹ نے اللہ معاف فرمائے انہاں جی کرنٹ پتہ نہیں کسی دوست نے کل بنوائے بھی نہیں لیکن ٹھیک ہے کرنٹ آیا ہے وَالْعَاقِبَةُ لِلْمُتَّقِينَ
آمین اچھی کہہ دے والصلاۃ والسلام علی سید المرسلین رب العالمین اپنی توحید دی سمجھ عطا فرما اے میرے مولا اپنے پیغمبر علیہ السلام دا سچا تابعدار بنا رب العالمین جڑے دکھی نے انہاں دے دکھاں نو دور فرما الہ العالمین جڑے پریشان نے تمام دیاں پریشانیاں نو دور فرما اے میرے اللہ جڑے بیمار نے صحت کاملہ نصیب فرما اللہ جڑے بے اولاد نے نیک اولاد عطا فرما اے ہون ایک میرے دوست نے کیا ہے کہ میری شادی نو اتنا عرصہ ہویا دعا کرو کہ اللہ اینو نیک اولاد نصیب اے میرے اللہ اپنے اسلام دا بول بالا فرما اللہ اسلام دا بول بالا فرما اللہ نبی دے یاراں دی عظمت دا پھریرا لہرا اللہ صدیق دی شان دا بول بالا فرما او دے دشمن دا منہ کالا فرما اللہ فاروق دی شان دا بول بالا فرما اونا دے دشمنہ دا منہ کالا فرما اللہ میرے عثمان دی شان دا بول بالا فرما اللہ دے دشمنہ دا منہ کالا فرما اے میرے اللہ پاکستان نو استحکام نصیب فرما نظام اسلام دا مکمل نفاذ فرما اللہ ساڑے ساریاں دے دکھاں نو دور فرما اللہ جڑے بچے ماپیاں تو بچھڑے نے ماپیاں دی اکھاں دی ٹھنڈک بنا صلی اللہ علیہ محمد علیہ اجمعین میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے